پترن کو حضرت نوح نے آکھیا کہ تسی کائنات پھیل جاؤ اور بن کے آدم دی نسل آباد کرو۔ بابا تو کدے جانے؟ فرمایا میرے کو آدم دا تابوت ہے، میں آدم دا تابوت لے کے عراق وچ راسا۔ بابا عراق وچ کتے راسو؟ فرمایا ایک بڑا عراق دا پسندیدہ زمین دا ٹکڑا ہے، میں اس زمین دے ٹکڑے دے وچ راسا۔ ظاہرین نو سمجھ آ گئی ہے کہ میں کس زمین دے ٹکڑے دی گل کیتی ہے، جڑے نہیں گئے مولا تھانوں بھی بلاوے۔ میں آدم دا تابوت اوتھے رکھ کے او دا انتظار کرساں، میری زندگی چو میرا محسن آ گیا، میں تاں او دا انتظار کرساں، میری قبر بنن دے بعد آ گیا، میں تاں میں انہوں خوش آمدید آ کے او دا شکریہ ادا کرساں۔ میں اس بندے دے سر تے نہ کلواں جڑا کہ میرے مجلس سنن دا چجے تے مڑ چپ کر جاوے۔ اس زمین نو جندے تے حضرت نوح نے محسن دا انتظار کیتا ہے، زمین نو نجف اشرف دن محسن نو علی ابن ابی طالب آیا۔ زندہ باد زندہ باد زندہ باد۔ بڑی مہربانی جناب، مہربانی۔ زمین نو نجف اشرف دن فضائل پڑھنے شروع کر دے تو نجف اشرف دے بڑے فضائل میں